السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک، امید کرتی ہوں آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ یہ ہمارا آج کا ولاگ رہے گا۔ بہن بھائی ہمارے ساتھ ساتھ جو بھی گھر کا کام ہوگا، روٹین ہوگی، سب بہن بھائیوں سے شیئر کریں گے۔ تو اللہ تعالیٰ سب نوں اپنے حفظ و امان چ رکھے، آمین۔ سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ جو جو بہن بھائی پریشان نیں، اللہ تعالیٰ سب دی پریشانی دور کرے۔ جو بیمار نیں، اللہ تعالیٰ صحت دیوے۔ جنہاں دی اولاد نہیں ہے، اللہ تعالیٰ نیک صالح اولاد دیوے۔ تے ایسے نیک دعا نال ویڈیو دا آغاز کردے آں۔ جی میں بیٹھی ہاں جی اج اڈا لگا کے کم تے بیٹھی ہاں۔ دیکھیں، یہ جی شرارے لگائے ہوئے نیں۔ جیویں میں دسیا سی کہ میں اڈے دا کم لانا ہے اور کل لا لیا ہے۔ اور بس یہ ہے کہ شہر رہندے سی نا، ادھر فیر ایہہ سی بھئی کم دی ذرا آسانی سی۔ ادھر آئے آں بھئی چلو کوئی کرایہ گھٹ ہوئے گا مکان دا، کرایہ تے گھٹ ہے، لیکن ایہہ کہ ادھر آ کے سگوں تنگ ہو گئے آں، کیونکہ کم کم نہیں ہے میرے واسطے، بہت بن گئی پریشانی۔ ہن ایہدا سمجھو کہ محنت کوئی اینی نہیں ہے، پیسے بہت تھوڑے لیکن محنت بہت آ۔ دو پٹیاں بنانیاں، اک آہ بنائی، اک ایہہ پہنچا اے شرارے دا، اک ہور بناواں گے نا، فیر جا کے جی 200 روپیہ بندا اے 2 دناں بعد۔ اوہدا کی آندا اے؟ ادھر ایہہ سی بھئی چلو صحیح دیہاڑی بن جاندی سی، کم مل جاندا سی۔ ادھر ایہہ کہ ہن آن جان دی پریشانی، کیونکہ دور اے۔ فیر وی اللہ دا شکر اے کہ اوہناں نے جس حال چ رکھے انسان نوں، اللہ دا شکر ہی کرنا چاہیدا وا۔ ہور کوئی کم دی گل نہیں سی بندی پئی ہے تے میں فی الحال ایہو ہی لا کے بہہ گئی ہاں، لیکن بہت پریشانی ہے، بہت ہی زیادہ ٹینشن ہوئی پئی ہے۔ کوئی سمجھ نہیں آندی کہ حالات بہت زیادہ نا خراب ہو گئے نیں، بہت زیادہ حالات ٹائٹ ہو چکے نیں۔ بس اللہ ہی آ کوئی وسیلہ بناوے ساڈے ورگے غریباں دا، کرائے داراں دا۔ بس جی، کی کریے۔ اور شام دا ولاگ ہے جی، شام پے گئی ہے اور میں اپنا ولاگ سٹارٹ کر لیا ہے۔ اور میں کہیا چلو ہن روٹی بنانے آں، سالن وغیرہ تاں نہیں بنایا کیونکہ کوئی راشن وی ختم ہویا سی، کوئی گنجائش نہیں سی ہے کوئی سالن بنان دی۔ اور میں کہیا چلو ایہہ بھئی ہوٹل توں لے آواں گے، 50 روپے دا سالن لے لاں گے، چلو ایہہ بھئی گزارا کر لاں گے، گزارا ہی کرنا ہے جی۔ اور آٹا میں گن کے رکھ لیا ہے، بس ہن اگ بالدے آں اور بنانے آں جی روٹی۔ تھوڑے جیہے دھون والے سی برتن، میں کہیا برتن دھو لواں، فیر اگ چلانی آں اور بنانی آں جی روٹیاں۔ برتن میں کہیا دھو لاں پہلے۔ اور جی کم ایہہ بھئی جیہڑا ملے کر لئی دا وا، محنت ہی آ، جیہڑی وی لبھے کر لئی دی۔ ایہہ نہیں کدی کہیا بھئی اسی ایہو ہی کم کرنا یا ایہو ہی کرنا، نہیں، جیہڑا ملیا وا کر لئی دا، کم ولوں پچھے نہیں ہٹی دا۔ لیکن ایہہ بھئی ادھر آ کے تھوڑی پریشانی ہوئی۔ کوئی نہیں، اللہ تعالیٰ وی دور کر دے گا، شام the time آ۔ تو جی اگ بال لئی ہے میں اور بنا رہی ہاں روٹی، یہ دیکھیں، اور اگ باہر تک آ رہی ہے۔ جدوں زیادہ ضرورت نہ نا ہووے، اودوں بہت زیادہ اگ بلدی ہے۔ اور ساڈے نا پچھلی سائیڈ تے شادی ہے، کافی گانے وغیرہ دی نا آواز آ رہی ہے جی۔ 3 دن ہو گئے جی ٹیپ لگی ہوئی ادھر اچی آواز چھوڑ کے، سمجھو کہ ساری ساری رات نا گانے چلائے ہوندے نا شادی والیاں نے۔ شادی چ پتہ نہیں کدن، پہلے ماشاءاللہ میں ہنگامہ کیتا ہویا ہے۔ میں کہیا روٹی پکا کے فارغ ہوئیے۔ اور پہلے اقرا نوں بخار سی، ماشاءاللہ ٹھیک ہوئی ہے، ہن منیب نوں بخار ہو گیا ہے جی۔ اور کل دا بہت زیادہ بخار ہویا وچارے نوں، ہوش نہیں کرن ڈیا۔ کن وی لال، منہ وی لال، اکھاں وی لال۔ بخار دے نے مت ماری ہوئی وچارے دی۔ ابا گانے دی آواز آ رہی نہیں ہے۔ گوری کرت۔ ایہہ ہے جی چینی پتی منگوائی سی تھوڑی جیہی۔ ایہہ ہے جی۔ اچھا، 20 روپے لکھے تے قیمت تے 30 روپے ڈبہ دیندے جے، دیکھ لو مسلماناں دے حال۔ ایہہ پائیا چینی منگوائی اور ایہہ جی منیب واسطے باقر خانی۔ میں کہیا بخار دے نال منہ کڑوا آ بہت زیادہ، روٹی کھادی نہیں جاندی۔ فیر میں کہیا چلو اوہدے واسطے باقر خانی منگا لینے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ میں کہیا چلو ڈبے چ پانی آں، جیویں ایہہ وی روٹی بن جائے گی نا، نال ہی فیر منیب نوں چاہ بنا داں گی اور اوہنوں باقر خانی پا داں گی۔ ایہنوں بعد چ کھول کے روٹی سر جائے گی۔ روٹی سیک لواں ذرا۔ انجوائے کرو جی گانیاں دی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ایہہ نکلی جی پتی، بہت تھوڑی جیہی نکلی۔ چلو جی، جنی وی نکلی اے، گزارا تے کرنا اے۔ ایہہ بئی شہر دے وچ آرامداری سی، جیویں ایہہ بئی سردی اے، دو ٹائم تے آندا، صبح شام، دوپہر نوں بھاویں آندا بھاویں نہ آندا۔ اچھا، مزے دی گل دساں، اسیں ایدھر آ گئے نا، مکان چینج کیتا، تے سمجھو کہ سارا دن کہندے گیس ای نئیں جاندا جی۔ اودھر ماں جی دے گھر گئی تے کھانا بنان لگے، میں کہیا بئی ہن تن ٹائم گیس، تہانوں تے سہولت، سانوں تے سہولت نئیں ہے کیونکہ اسیں لکڑیاں بالنیاں ہوندیاں۔ ماں جی کہن لگی، "بیٹا، گیس تے بند ای نئیں ہوندا۔" میں کہیا، "اچھا۔" میں کہیا بئی سانوں تے پتہ نئیں اے کیونکہ اسیں تے چل گئے اودھر۔ کہندی، "نئیں، ہن گیس نئیں جاندا، ہن شکر اے۔" تے سمجھو بئی 8-10 دن گیس نئیں بند ہویا۔ کہندے بڑا سکون، صبح توں آنا، شام نوں، رات 9 وجے بند ہونا۔ چلو ایہہ سی بئی اوتھے فیر وی گیس ہے سی، ہن ایتھے سانوں ایہہ جی لکڑیاں اور پاتھیاں، پاتھیاں وی گلیاں وا، جیویں موسم ٹھنڈا اے اور سردی اے اور دھپ لگدی کوئی نئیں اے، جیہڑے پتھیاں وا اوہ سکدیاں نئیں اے۔ لکڑاں مہنگیاں بہت آ، لکڑ وارے نئیں آندی۔ بس ہے تے بہت مشکل اگے جانی، اگے اگے سردی ہونی زیادہ، ہور زیادہ مشکل ہوئے گی جی۔ اور سلنڈر والا گیس جیہڑا اوہ وی مہنگا ہو گیا۔ جتھے 250 روپے سی، اوہ 300 روپے ہو چکیا، کہندے مزید اگے ہور مہنگا اے۔ اللہ دی بتی بل جا۔ اپر رکھیا جی ہن پانی گرم ہون واسطے۔ میں کہیا ایہدے نال منیب نوں بھاف دینی آں۔ کہندے اوہ جیہڑی ہوندی نی وکس، اوہ تھوڑی جیہی پانی مکس کر کے دیو نا، گرم پانی کر کے، اوہدے نال ایہہ کہ نزلہ بخار ختم ہو جاندا۔ میں کہیا پانی گرم کردی آں۔ اور سالن منگایا جی ہوٹل توں، ایہہ دیکھیے جی، آلو مٹر دا سالن۔ آلو لبھن ڈئے آ، مٹر ہے کوئی؟ ہیگا جی، ہیگا، اک لبھ گیا۔ ایہہ دیکھیے جی، ایہہ جی ہوٹل دے سالن تے فیر ایس طرح ای ہوندے آ جی، شورا ای شورا تے آلو شورا۔ چلو، شورا ای سہی، ہے تے سالن تے ہے نا۔ تے جی روٹی وی تیار اے، آ جائے جس بھین بھائی نے کھانی۔ میں پکا کے نا شاپر چ نال نال لپیٹ لینی ہوندی آں، کیونکہ فیر نا سکن دا ڈر ہوندا بئی توے دی روٹی نا سک جاندی اے۔ اور گیس دی روٹی تے وی نرم ہوندی اے نا، سیک لئی دی نرم ہو جاندی، سکدی نئیں اے۔ تے فیر توے دی روٹی کدی اگ مٹھی ہو گئی، کدی تیز ہو گئی، ایہہ حساب ہوندا اے۔ فیر ایہہ کہ گرم گرم لپیٹ لئیے نا رومال دے وچ، لپیٹ کے شاپر چ رکھ لئیے، فیر ٹینشن نئیں ہوندی۔ تو جی میں کہہ رہی سی چینل میں چھڈ دینا اے، اور کافی میرے بھین بھائیاں نے مینوں پچھیا، "باجی تسیں کیوں چینل چھڈن لگے جی؟" بس میں کہیا میرا نا دل ای اٹھ گیا اے بس۔ کہن لگے، "تسیں چینل نہ چھڈو، چینل تسیں اپنا کم جاری رکھو، کیونکہ تہانوں 1 سال ہو گیا محنت کرن دیاں نوں، تہاڈا ہن ماشاءاللہ سارا کم تے ہو گیا، مونیٹائز وی ہو گیا، ہر چیز ہو گئی اے، اوکے ہو گیا، ہن ایہہ تے تسیں ویڈیو ای پانی اے۔ چلو اللہ کرے گا کوئی نہ کوئی تہاڈے وی انکم دا ذریعہ بن جائے، کوئی سیلری آ ای جائے گی مہینے نوں، دو نوں، چلو کوئی گل بن ای جائے گی۔ تسیں ہن اینی محنت کر کے چھڈن ڈئے جے، کیوں چھڈن ڈئے جے؟" چلو جی، میں کہیا بھین بھراواں دی کسے دی مننی نئیں پیندی اے۔ ایہہ آ بئی چلو ویڈیو پایا کراں گی، فیر ہفتے چ دو یا تن ویڈیو لایا کراں گی، کیونکہ جیہڑا پیکج اے نا، اگے ہے سی جی 400 دا، فیر 450 دا، ہن ہو گیا جی 500 دا۔ تے کیونکہ ہر ہفتے دا پیکج میں نئیں لوا سکدی، کیونکہ کاروبار نئیں ہیگے، ہر ہفتے بعد وی کمیٹی پئی ہوئی اک 500 دی، کیونکہ ایدھروں تے ہجے کوئی پیسے دا آسرا ہویا کوئی نئیں اے یوٹیوب توں، اور کمیٹی پائی اے ہر ہفتے اسیں 500 دی، بیلنس اسیں کروانا کروانا۔ تے کسے ٹائم نئیں ہوندے، اسیں قرضہ چک کے وی بیلنس کرائی دا کہ ساڈی ویڈیو رک جانی، اسیں ویڈیو لانی، ویڈیو اسیں لازمی لانی اے۔ ایہہ اے کہ میں ہن مزید قرضہ نئیں چک سکدی، اگے میرے سر تے بڑا قرضہ ہویا پیا اے۔ ندیم منجے تے پیا، منیب، بچے بیمار، گھر دے خرچے، ضرورتاں، سب بھین بھائی نوں پتہ جو حالات نیں۔ ایہہ اے کہ ویڈیو آیا کرے گی، ہفتے چ اک آ گئی، دو آ گئی۔ ایہہ میں کہنا چاہندی سی بھین بھائی۔ تو جی اسیں ایتھے اینڈ کردے اپنی ویڈیو دا، فیر ملاں گے بھین بھائی اچھے ولاگ لے کے۔ تہانوں اج دی ویڈیو پسند آئے تو لائک کیجیے، شیئر کیجیے اور میرے منیب واسطے وی دعا کیجیے۔ اسیں تہاڈے واسطے دعا کردے، تسیں میرے بچیاں واسطے دعا کرو۔ اللہ تعالیٰ صحت دیوے، تندرستی دیوے سب دے بچیاں نوں اور میرے بچیاں نوں وی۔ اور اللہ تعالیٰ سب دی پریشانی دور کرے، اللہ تعالیٰ میری پریشانی وی دور کرے۔ تے جی فیر ملاں گے اچھے ولاگ لے کے۔ اللہ حافظ، پاکستان زندہ باد۔